الحمد للہ العزیز الغفار والصلاة والسلام علی نبیہ المختار وعلی آلہ الاطہار وعلی اصحابہ الاخیار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ صلی اللہ علیہ وسلم مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ ذی وقار علماء کرام، سادات کرام، محترم بزرگوں، بھائیوں، عزیزوں، دعا ہے رب کائنات تمام مسلمانہ دا خاتمہ ایمان تے فرماوے۔ جداں وقت اخیر ہووے اکھیں دے سامنے رخ سراجم منیر ہووے، زبان تے اے نورانی ایمانی عرفانی تقریر ہووے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ خصوصی دعا ہے برادر مکرم حاجی اللہ یار صاحب واسطے۔ حاجی اللہ یار میڈا کلاس فیلو بھی ہا، ترائے جماعتاں ہو تالے تے کٹھے پڑھیاں ہا سے ول خلیل آباد سکول بنیا تے اے وقت استاد محمد بش کلاس را دے نال این پاسے آ گئے۔ درزی غلام حسین ساڈا کلاس فیلو وہ بھی ڈاڈھا جاندہ ہو سی۔ یقیناً کلاس فیلو دا وقت ہا یا بعد دا وقت ہا، علاقے داری تعلق داری ہے، حاجی اللہ یار بہت عظیم انسان ہا۔ این واسطے آدھے ہیں وسدے ہاسے اتے وسدے ناسے، وسدے ہاسے اتے وسدے ناسے، تیری جھوک دے آسے پاسے، ہک پل مول نہ وسدے ہاسے اتے نکھڑن یاد نہ ہاسے، ہک پل مول نہ وسدے ہاسے اتے نکھڑن یاد نہ ہاسے، سن دے ہاسے مٹھنیاں گالیں سونا یار سنائندہ ہاسے، غلام فریدہ دیں اوہے ہی چنگے جیڑے سجنا نال نبھاسے۔ تے عرض کیتے تائیں نال جو گزری شام ساڈی، تائیں نال جو گزری شام ساڈی، ہن شام دے شام تو یاد آنا ہے۔ تائیں نال جو گزری شام ساڈی، ہن شام دے شام تو یاد آنا ہے۔ اتو رات پوندی تنہائیاں دی، جسے گھر ویران تو یاد آنا ہے۔ اتو رات پوندی تنہائیاں دی، جسے گھر ویران تو یاد آنا ہے۔ آدھ رات کو اٹھ اٹھ رواں میں، آدھ رات کو اٹھ اٹھ رواں میں، ملے فجر اذان تو یاد آنا ہے۔ آدھ رات کو اٹھ اٹھ رواں میں، ملے فجر اذان تو یاد آندے، ڈی روندے شاکر لنگھ ویندے، وات تھیندی اے شام تو یاد آندے، ڈی روندے شاکر لنگھ ویندے، وات تھیندی اے شام تو یاد آندے۔ دوستو اور بزرگو، یقیناً نکھیڑا بہو اوکھی شے ہے، بہو اوکھن نکھیڑے ڈھول جھیڑے رات ہووے پئی، ایویں ہک بے کو ہدے ہیں، ایویں ہک بے کو ہدے ہیں، نکھیڑے رات ہووے پئی، اے نکھیڑے آنکھ بہندے ہیں، پتہ اون ویلے لگدا جداں نکھیڑا تھیندا ہوندا ہے، نکھیڑے دا پتہ اون ڈیہاڑ لگدا جداں سجنا دا نکھیڑا تھیندا ہوندا ہے۔ بہوں اوکھن نکھیڑے ڈھول جھیڑے رات ہووے پئی، او جھیڑا پج ویندا ہے نکھیڑا نہیں پجدا۔ تو دوستو اور بزرگو، اے دہاڑے محرم الحرام دے آخری تاریخاں دے ہیں، تے میرے پاک نبی دے مؤذن حضرت بلال رضی اللہ تعالی عنہ دے وصال دے ڈی ہیں۔ کل بھی
کل خانی تے میں سیدنا بلال دی بارگاہ دے اندر اپنے معروضات پیش کیتے ہیں. اج بھی انہاں دی بارگاہ وچ چند معروضات عرض کرینا. اسلام او دین ہے جائے نہ قوم ڈٹھی ہے نہ قبیلہ ڈٹھی ہے، نہ رنگ ڈٹھا ہے نہ نسل ڈٹھی ہے. جے رنگ نسل دی گال ہووے ہا تا ابو لہب تے کدہیں لانتا نہ پاؤں ہا. ابو لہب ہا انگارے دی کار بلدہ ہا، قریشی تے ہاشمی ہا، لیکن مٹھے مدنی دی غلامی نصیب نہیں تھی. پڑھ دے ہیں تبت یدا ابی لہبیوں و تب. تے حضرت بلال جڑا رنگ دا کالا ہووے، قوم دا حبشی ہووے، تے مٹھے مدنی دی غلامی نصیب تھی پووے. وقت کعبے دی چھت تے کھڑ کے بانگا دیندا کھڑا ہے، اور مٹھے مدنی کو پسند ایڈا آیا ہے. دوستو اور بزرگو، جڑا نماز دی ابتدا تھئیے، ہن قریبی تا نماز تے آ ونجن ہا. ہن جڑے دور بیٹھے تھے انہاں کو کیویں پتہ لگے جو نماز دا ٹائم ہو گیا. او مٹھے مدنی دے پچھوں آ کے نماز کیویں پڑھن. آپ نے وقت صحابہ نال مشورہ کیتا ہے. این واسطے نبی مشورے دا محتاج تا نہیں ہوندا، پر ساکو سکھائے سی جیڑے کم وچ مشورہ کرے سو پریشان نہ تھی سو. آپ نے فرمائے کیویں لوگاں کو اطلاع ملے. وقت جے کو جیویں جیویں پتہ ہوندہ ہے نا، ہر کہیں اپنی گہل کی تھی. کہیں آکھیا ایمیں چا کروں جیویں عیسائی گھنٹیاں وجائیں دن، انہاں دے گرجا گھر وچ اج بھی وجدیاں. پتہ لگ ویندے ہن عبادت دا ٹائم تھی گے. اسیں گھنٹیاں وجاؤں ہا، لوگاں کو پتہ لگ ونجے ہا جو عبادت دا ٹائم تھی گے، اساں ہن مسجد والے پاسے آ ونجوں. مٹھے مدنی فرمایا نہ نہ، اے عیسائیاں دا کام ہے. من تشبہ بقوم فہو منہم. جیڑا جیڑی قوم دی مشابہت کریں دے او انہاں دے وچوں ہوندا ہے. اساں عیسائیاں دی مشابہت نہیں کریں دے. مٹھے مدنی دا پیغام ہی وے نبی دے غلامو، کہیں غیر دی مشابہت نہ کیتی کرو. نبی نماز واسطے سڈیں دے، عیسائی بھی سڈیں دے اپنی عبادت واسطے ہیں، وہ بھی اپنی رب دی عبادت واسطے سڈیں دے ہیں. چلو عبادت دے سڈن دا طریقہ ہکو جہاں تھی پوے. فرمایا نہ نہ، اساں عیسائیاں دی مشابہت نہیں کریں دے. وقت کہیں آکھے ایویں چا کرو، ناکوس چا وجہوں ہا، شنا ناد او پھکے سوں آواز پیدا تھی سی. سارے لوگاں کو پتہ لگ ویسی مسلمانہ دی عبادت دا ٹائم ہو گئے. فرمایا اے یہودیاں دا کم ہے، اے ناد تے شنا پھوکنے، اے آوازاں کڈھڑیاں، اے یہودیاں دا کم ہے. اساں یہودیاں دی مشابہت نہیں کریں دے. یہ مٹھے مدنی دے پیغام ہیں. دوستو اور بزرگو، گہل ساری مسئلے سمجھ آویں دن جے مٹھے مدنی دے فرمان تے تھوڑا جیاں غور چا کروں. وقت کہیں آکھیا اگر اے نادی نسے پھکیں دے، وقت ایویں چا کروں بھا چا بلے سوں، بھا دا علاو تھی سی، لوگاں کو پتہ لگ ویسی او دھوں اٹھ دا پہ، بھا دا علاو بلدا پہ. عبادت دا ٹائم تھی گے، سارے کٹھے تھی آسان. تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. یہ تمام دوست تھوڑے تھوڑے اگا تھی باسو تاکہ پچھو آوانے لگو تکلیف نہ تھی، وے تھوڑے تھوڑے اگا تھی ہو سارے. تو دوستو اور بزرگوں، مٹھے مدنی فرمایا اساں اپنے رب دی عبادت واسطے سڑیں دے ہیں. اساں بھا نہ بلے سوں سونا کیوں؟ فرمایا اے مجوسیاں دا طریقہ ہے. مجوسی جڑا عبادت واسطے سڈین او بھا بلیں دن، او مجوسی بھی بھا بالن، اسائیں بھا بالوں. اے گہل بندی نہیں، مٹھے مدنی دا دین ہے. فرمایا اسا کہیں دی مشابہت نہیں کریں دے. اچھا فرمایا ہن ایویں چا کرو، اج رات سمو، کل سویرے مشورہ کرے سو. اے صحابہ کو مقام دیونا ہا، درجہ دیونا ہا، وگرنہ نبی حکمی دیوے ہا چا تا گہل بن ونجے ہا.
راتی ستن حضرت عبداللہ بن زید نے خواب ڈٹھے اور ایک خواب دو صحابیاں کو نظر آئے، ایک حضرت عبداللہ بن زید کو بیا حضرت عمر ابن الخطاب کو۔ حضرت عبداللہ بن زید آہدن میں خواب ڈٹھا ایک بدا گھنٹی چائی ودا ہا، میں کو آدھا یارا یا گھنٹی تا دے جا وچین دیں میں مول گھن دا کہ گھنٹی کرے سے کیا وہاں کہ اساں سڑنا ہو دے اپنے مسلمانہ کو عبادت واسطے نماز واسطے یا گھنٹی وڈی ساری چائی ودیں یا گھنٹی کھڑکے سوچا لوگوں کو پتہ لگ ویسی نماز دا ٹائم تھی گیا۔ ہون او آمن والا آہدائے تو گھنٹی کے کرے نہیں تے کو سڈن دا سونا طریقہ دساں چاہ کہ نماز واسطے سڈن دا طریقہ کے دس وقت اون اذان سکھائیے جیڑی توں تے میں دے دے گل سمجھ آئیے اے اوہ اذان جیڑی سنیاں دی مسیح چوان دی ہے تو رب دا فرشتہ ہا جیڑا سکھا گیا ہا آئیے سمجھ یہ اذان دے کلمات سکھائے سی۔ حضرت عبداللہ بن زید ادھی رات ویلے خواب ڈٹھائے، صبر نہیں تھیا، بارگاہ نبوت وچ پہنچ گئے۔ آقا کل جڑے مسئلے تے مشورہ کریں دے بیٹھے ہاسے اج میں جو خواب ڈٹھا ہے اون بندے کو گھنٹی منگیم اون آکے نماز دے سڈن واسطے گھنٹیاں نہ وجائیاں کرو، ناد نہ پھوکے کرو، دفعہ نہ وجائیاں کرو، اے آزان ڈتی کرو۔ مٹھے مدنی نے فرمایا عبداللہ بن زید تین جڑا خواب ڈٹھا ہے خواب حق ہے۔ اچھا ہون ایویں ہے خواب تا تائیں ڈٹھے اذان دے کلمات تا تائیں سنن پر اے شرف اساں بلال کو دے دیں جتنیاں دین اسلام تے ماراں میرے بلال کھا دیاں کہیں نہیں کھا دیاں، بلال کو شرف دے دے ہیں۔ عبداللہ بن زید ہن فجر دا ٹائم تھی دا پہ تو کلمات اہدا بلال زور دی بانگ دیندا تے جداں بلال دی بانگ گونجیے مدینہ طیبہ دے اندر عمر فاروق جے گھر بیٹھین تے سنی نے آواز تے دوڑ دے آئین آکھنے آقا یہ الفاظ تا میں سنے ہیں، میں انتظار اچ بیٹھا ہم کہ دھمی دھمے ڈیہی تھیوے فجر تھیوے سونے دی بارگاہ وچ ویسا یہ کلمات سن ویسا۔ تے عمر جیلے تصدیق کر دیتی ہے تے مٹھا مدنی فرمیدہ بیٹھے لوگو عمر کو معمولی نہ سمجھا ہے، فرمایا ہر نبی دی امت وچ ایک محدث ہوں دے، سونا محدث کیوں؟ فرمایا جیڑا رب دے القاء دے نال بولیں دے، رب اتوں الہام کریں دے، نبی تے وحی آن دیئے، نبوت تو بعد وحی بند ہو گئی لیکن الہام دا دروازہ کھلا ہوئے۔ فرمایا عمر الہام دے ذریعے الوائیں دے ول فرمایا اگر سمجھ نہ آوے ہے ول میں اکھرا کر کے دس دیواں، فرمایا الحق کو جنتے کو علا لسان عمر، فرمایا عمر دی زبان وچوں سوائے حق دے بھائی کہل نکلتی بھی کوئی سبحان اللہ سبحان اللہ۔ عمر او جوان ہے اور بئی جگہ میرے پاک نبی فرمایا جداں جنگ بدر دے قیدیاں دے بارے سونے نبی مشورہ کیتا ہے صحابہ دے نال، ابو بکر صدیق نے فرمائے انہاں کول چٹی گھن کے رہا کر دیو، عمر فاروق مشورہ دیتا ہے سونا انہاں کو قتل کر دیو۔ یہ مشورہ یکے جان دیو سو میں کئی دفعہ بیان کیتا ہے لیکن اتھائی نبی سے ایک بیا حکم فرمائے، فرمایا ابو بکر تے عمر توالا مشورہ مختلف ہوگے، توالا مشورہ ابو بکر آدھے چٹی گھن کے چھوڑ دے وہ، عمر فاروق آدھے قتل کر دے وہ۔ فرمایا وقت میرا ایک ضابطہ سنو چاہ قیامت تک کون والے کلمہ پڑھن والے ہو نبی دا ضابطہ سن گھنو، فرمایا جے تسا لوہیں جیڑے مسئلے تے کٹھے تھی ویسو
میں محمد دا فیصلہ اوہ ہو صلی اللہ علیہ وسلم جتھا ابو بکر تے عمر کٹھے تھی ونجن جتھا تہاڈا مشورہ کٹھا تھی ونجے میں محمد دی شریعت اوے بن ویسی فرمایا ابو بکر تے عمر فاروق اے میرے دو وزیر ہیں جیڑی گال تے متفق ہو ونجن سمجھائے رسول دی شریعت دا حکم ہی میں تا حضرت بلال نے عبداللہ بن زید کو آزان دے کلمات سن کے آزان دیتی ہے اون ڈہار تو گھن کے مسلمانہ دی مسیتاں وچ میدانہ وچ پہاڑاں وچ ارے میدانہ وچ میدان جنگ وچ اوہ بلال والی آزان گونج دی ہے تے گونج دی راسی دوستو یہ میرا غریب نات خان نات دے میں دو مصرے چا سنائیں دے اون دے بعد ختم شریف وما علیہ الا البلاغ المبین درود السلام آقا دی ذات دے جڑا لگ تئی زور لگا لے جڑا لگ تئی زور لگا لے بھاویں پیراں وچ میں کھا لا لے تے کلمہ نہیں چھٹدا تے کلمہ نہیں چھٹدا جڑا لگ تئی زور لگا لے جڑا لگ تئی زور لگا لے بھاویں پیراں وچ میں کھا لا لے تے کلمہ نہیں چھٹدا بے شک ظلمات دی حد کر دے بے شک ظلمات دی حد کر دے میری ہر تکلیف نو ود کر دے جی بھر کے یار ستا لے جی بھر کے یار ستا لے پر ہک گل ذہن چ پا لے تے کلمہ نہیں چھٹدا تے کلمہ نہیں چھٹدا